أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليكم students I am Dr. Ghulam Ahad او تاسو ګورئ Dr. Ahad Academy Dear students نن چې زموږ کوم ټاپک دی هغه زموږ سره دی سالید سټیټ نن نی کلاس کې به موږ چپټر نمبر 6 چې هغه زموږ سره دی سټیټ اف میټر نمبر 3 او هغه موږ سره دی سالید سټیټ students موږ پریویس کلاسز نه دا خبره بار بار اورو چې د میټر ډیفرنت سټیټس دي او بیسیکلی موږ 3 سټیټس بار بار ډیسکس کوو چې پاګه کې موږ وایو سالید سټیټ لیکوئډ سټیټ اینڈ گیشیس سٹیٹ حالانکہ دے سر پلازما سٹیٹ ہم راضی لیکن زموں چندن کم ٹاپک تے ہغا زموں سر دے سالڈ سٹیٹ مون بتا سالڈ سٹیٹ ڈیفینیشن کو دے چپٹر سر مون گستا سو انٹروڈکشن کو زو پر ٹاپک طرف تا چھا ہغا دے سالڈ سٹیٹ دا سالڈ سٹیٹ سٹوڈنٹس مون گا مختلف قسما ڈیفینیشن کو او مختلف سٹیکونی کی مون گا دے ڈیفائن کو لے شو اولنے زموں سرا ڈیفینیشن دارے چی سالڈ سٹیٹ چی دے دا لوئسٹ سٹیٹ آف انرجی آف میٹر ہیونگ ڈیفینیٹ شیپ ڈیفینیٹ والیوم از کالڈ سالڈ سٹیٹ سالڈ سٹیٹ سشے دے دا دا انرجی لوئسٹ سٹیٹ تے یعنی مطلب دا دا انرجی ہاگا سٹیٹ تے چی دا انرجی سوی دا دا میٹر ہاگا سٹیٹ تے چی دا انرجی سوی دا لوئسٹی دا کم انرجی لے او دا دی میٹر چی کم سٹیٹ تے نو دا دبا یو ڈیفینیٹ شیپ وی یو فکس شیپ پہ راضی یو سپیسیفک شیپ پہ راضی مطلب یو خاص شکل بے وی اینڈ ڈیفینیٹ والیوم اور یو سپیسیفک یو فکس دو یو کانسٹنٹ یو ڈیفینیٹ والیوم مدد موجود وی دا سٹیٹ تمون وی لشو سالڈ سٹیٹ سٹوڈنٹس دا دا میٹر ڈریم سٹیٹ تے ہند دین مخ کی مونگا لیکوئڈ سٹیٹ ام ویلے دے گیشیس سٹیٹ ام ویلے دے اور نے دی چپٹر کی مونگا دا سالڈ سٹیٹ پر بارے کے مختلف پوائنٹس وایو دویم ڈیفینیشن مونگ دا سالڈ داسی ہوم کو لے شو چے ا ہارڈ سبسٹانس وِد ڈیفینیٹ شیپ اینڈ والیوم از کالڈ سالڈ دویم ڈیفینیشن دارے چے سالڈ چھ دے دا دا میٹر ہارڈ فارم دے یعنی سخترین چورتا مونگوائی سخت ہارڈ مین سخت دا ہارڈ فارم دے دا میٹر rigid form دے the matter rigid مطلب دارے چیو سیز بند کی گی نا وہ دا پختو کی سوئی کگی گی نا دا تک کگولے نشی rigid form of matter دے چی دا غصر دے یو definite shape لری and definite volume is also called solid state مصرف دا ڈیپی نیچن ہم مکولے جو دا خبر یا ساتھیں چی solid state چکم دے دس property دیس characteristics دی او یو کریکٹر چکم دے آگا دا دے چھے سالڈ سٹیٹ کریکٹرائزڈ بائی ایٹس ریجیڈیٹی ریجیڈیٹی مین ان ایبل ٹو بینڈ یو سیز تا بینڈ کول ہے نشے نو دا گتا مونگا بیا سالڈ سٹیٹ فیلی شو او دا کریکٹر دا پروپرٹی چی دے تا پا سالڈ سٹیٹ کی موجود دے دوی پروپرٹی دا دا چھے ہارڈنیس سمرا سالڈ چی دی پاگے کے سخت پن دے اگا سخت والے شو کئی hard sees the definite shape shape effects the one shape effects the solid one definite the gura the solid ki lagam koi the hard wale the definite shape wale the definite volume wale the wo jada da chidda ki the kam particles di pa solid ki the particles yo mal ta bilkul dir nis di prati bilkul yo mal ta close prati padi ki empty space ne vi نو دا دغا نزدی پارٹیکل دا نزدی کی دو پا وجہ بانی دا ممکن ندا چی دا تسا کی دا تا کمپریس کی نو پا دے وجہ بانی نو گوائیو چی دا دوی کی کم پارٹیکل دی آغا فریلی مومنٹ نکائی دا لیکوڈ او دا گیس پشان دی مومنٹ نکائی پا دے وجہ بانی دا دو چی کم شیپ تے آغا مفیکس را دی یعنی مطلب پارٹیکل چی دی دا سلائیڈنگ نکائی پا یو بل بانی نو پا دے وجہ بانی دا دو چی کم شیپ تے آغا فیکس تے والیوم فیکس تے پارٹیکلز فریلی مومنٹ نہ کئی تو چی فریلی دے مومنٹ نہ کئی تو دے وجہ بانے دا چی کم والیوم را دی حق والیوم سوی آغا فیکس تے تو داو زمو سرا دا سالڈ ڈیفینیشن چی سالڈ ستے ملے جی ونس اگین دوبارہ ریپیٹ کو سٹیٹ آف میٹر ہیونگ ڈیفینیٹ شیپ ڈیفینیٹ والیوم اٹ از ایکچولی دا لوئسٹ سٹیٹ آف
lowest energy state of matter. The matter is your lowest energy state, your khas shakali bhi, or your khas volume. Without the musara, the next topic, inshallah, next is the munkabra. One topic, the agare kinetic molecular interpretation of solids. Very important topic, inshallah, next time by Uzul Biazirigam, ha waqtapur ijazat alam, dallah faman.